آقا فرماندے نے توبہ کرنے والا ایویں جویں انہیں زندگی چ گناہ کیتا ہی کوئی نہیں. اللہ کل بنی آدم خطاء وخیر الخطائین التوابون. ابن آدم ہر ابن آدم گناہگار ہے لیکن دنیا دا سب تو بہترین گناہگار ہوئے جڑا گناہ کرتا ہے تے توبہ کرتا ہے. یہ تو بہترین گناہگار جڑے میرے ولی نے میرے سامنے روندے نے پھر انہاں نوں میں VVIP پروٹوکول کی دینا. فاولائک یبدل اللہ سیئاتہم حسنات. ہائے قرآن میں تیرے تو قربان جاواں لکھاں جانا ہون میں تیرے ایک ایک لفظ تو وار دیاں حق ادا نہیں ہوندا. اللہ دے نے میں اپنے یاراں دی زندگی دے گناہاں نوں نیکیاں چ بدل دینا وا. اللہ اگے آئیے نا ذرا قرآن فرمایا والذین لا یشہدون الزور. فرمایا جڑا رب دا ولی ہے جھوٹی گواہی نہیں دیندا. جڑا عدالتاں وچ جھوٹی گواہی دیندا رب دا ولی نہیں. بھائی صاحب قرآن ہی پڑھتے جائیے ترجمہ کر رہے کہ چیز دی لوڑ ہی نہیں. فرمایا لوگوں جدوں بھی وہ گل کردا کوڑی نہیں کردا مٹھے بول بولدا. اللہ فرماندے نے جدوں انہاں نوں قرآن پڑھ کے سنایا جاندا وہ انے تے بولے نہیں ہوندے. وہ قرآن سن دے نے قرآن سن کے انہاں دے دل دہل جاندے نے. قرآن سن کے انہاں دے ایمان ود جاندے نے. اپنے رب نو آندے نے ربنا ہب لنا من ازواجنا. اللہ ساڈیاں بیویاں تے ساڈی اولاد آل اولاد نو ساڈیاں اکھاں دی ٹھنڈک بنا دے. اے جے قرآن دا ایک اور مقام سن لو. آئیے پارہ 15واں نکل آیا ہے. مختصر جے میں اللہ دے ولی اور بیان کر دیاں. پارے 15واں میرا مضمون بڑا لمبا ہے لیکن میں چاہنا شارٹ کٹ کر کے اے بھی ولی نے اے جے ولی رجسٹرڈ ولی جنہاں نوں صحابہ کاف کیا جائے اس وقت دے 7-8 بھابی کنے 7-8 بھابی. اللہ رب نو انہاں نال کنا پیار ہے. خدا دی قسمیں انہاں اپنی جوانی چ اللہ دی توحید تے اکائی تے احدیت دا نعرہ ماریا. رب نے انہاں دا تذکرہ بھی قرآن دی جوانی چ کر دتا. جتھے انہاں دا ذکر آ رہا تے قرآن دا عبد ہے. سبحان اللہ سبحان اللہ. قرآن تیرے تو میں لکھاں جانا ہون وار دیاں. انہاں نے نا اعلان کی کیتا ہے نعرہ ماریا. نعرہ کی یہ سن لو. آندے نے قرآن ام حسیبتا ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا. اذ اول فتیت الی الکہف فقالوا ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا. فضربنا ادھر میرے وال ویکھو میرے وال فضربنا علی آذانہم فی الکہف سنین عددا. اصحاب کہف والرقیم جنہاں دیاں تختیاں لکھیاں گئیاں. اجویں اشتہاریاں دے نام نہیں لکھے ہوندے اے بستہ الف ہے بستہ بے ہے. اشتہاریاں دے نام لے کے تھانے وچ لائے ہوندے کہ جتھے لبن سانو اطلاع کرو. اے بھی رب دی توحید تے مجرم نے. انہاں دی بھی تختی لکھ کے لا دیتی گئی بھی جتھے ٹکرن سانو دسیا جے وقت دا بادشاہ دقیانوس انہیں اعلان کر دیتا ہے جتھے نظر آن سانو دسنا اللہ اللہ تے رب کی آندے نے. میں پھر
انہاں نو ایک غار ہے جدا نا کاف ہے او دے اندر وار دیتا تے وقت دے بادشاہ نے اگے دیوار مروا دیتی پتہ لگا نا بھی ایتھے مر گئے نے او نوجوان جڑے اللہ دی اکائی تے تنہائی تے یکتائی دا نعرہ مارتے نے اللہ دی توحید دا نعرہ مارتے نے او اس غار چ وڑے نے انہیں دیوار مروا دیتی ہے تے رب آندے نے تو دیوار مروائی ہے میرے یار مارن واسطے میں دیوار مروائی ہے اپنے یار سوان واسطے میں بچان واسطے دیوار مروائی انہیں دیوار مروائی تے رب کی آندے نے انہیں کے اندر کوئی چیز نہیں جائے گی بھوکے مر جان گے تے رب آندے نے فَضَرَبْنَا عَلَىٰ آذَانِهِمْ کہو سبحان اللہ فَضَرَبْنَا عَلَىٰ آذَانِهِمْ ادھر میرے والے جویں ماں بچے نو گوچ پا کے آندی اللہ کاکا سو جا اللہ کاکا سو جا اللہ کاکا رب اپنی رحمت دی گوچ پا کے اپنے یاراں نو کہہ رہا فَضَرَبْنَا عَلَىٰ آذَانِهِمْ فِي الْكَهْفِ سِنِينَ عَدَدًا سبحان اللہ سبحان اللہ اللہ نے میں رحمت دیاں تھپکیاں دتیاں اے میرے یار جڑے نے 309 سال تک ستے ہی رہے تے اللہ سورج نہ چڑھیا فرمایا چڑھدا سی وَتَرَى الشَّمْسَ إِذَا طَلَعَتْ تَزَاوَرُ مِنْ إِذَا طَلَعَتْ تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ وَإِذَا غَرَبَتْ تَقْرِضُهُمْ ذَاتَ الشِّمَالِ وَهُمْ فِي فَجْوَةٍ مِّنْهُ ذَلِكَ مِنْ آيَاتِ اللَّهِ مَن يَهْدِ اللَّهُ فَهُوَ الْمُهْتَدِ وَمَن يُضْلِلْ فَلَن تَجِدَ لَهُ وَلِيًّا مرشدا وتحسبهم ايقظا وهم ركود ونقلبهم ذات اليمين وذات الشمال وقلبهم باسط ذراعيه بالوسيد لو اطلعت عليهم لوليت منهم فرارا ولا ملئت منهم رعبا اللہ دے میں سورج چڑھتا سی اللہ نے سورجا جی اللہ جی چڑھنا ہی تے سجے پاسے ہو چڑھی جدو ڈوبنا ہی تے کھبے پاسے ڈوبی وَهُمْ فِي فَجْوَةٍ میرے یار ستے نے اتے صاحبان کوئی نہیں اتے لینٹر کوئی نہیں اتے چھت کوئی نہیں جدو چڑھنا ہی سجے پاسے ہو چڑھی تے کھبے پاسے ڈوبی کتے میرے یارانو توپی نہ لگ جائے اللہ پھر ایک پاسی ستے رہے فرمایا نہیں وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ انہاں دے پاسے بھی میں رب خود ہی پلڑدا رہا سبحان اللہ تے جدو اٹھے نا 309 سال بعد وَكَذَلِكَ بَعَثْنَاهُمْ لِيَتَسَاءَلُوا بَيْنَهُمْ قَالَ قَائِلٌ مِّنْهُمْ كَمْ لَبِثْتُمْ قَالُوا لَبِثْنَا يَوْمًا أَوْ بَعْضَ يَوْمٍ قَالُوا رَبُّكُمْ أَعْلَمُ بِمَا لَبِثْتُمْ فَابْعَثُوا أَحَدَكُمْ بِوَرَقِكُمْ هَٰذِهِ إِلَى الْمَدِينَةِ فَلْيَنظُرْ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامًا فَلْيَأْتِكُمْ فَلْيَأْتِكُمْ بِرِزْقٍ مِّنْهُ وَلْيَتَلَطَّفْ وَلَا يُشْعِرَنَّ بِكُمْ أَحَدًا جدو اٹھے 309 سال کی نیند دے ٹھہرے ہو ایک دن یا دن دا کچھ حصہ ایتھے وڈیاں یا بلیاں بھی علم غیب جانن نہیں بول دے نہیں بابے کو جن نے او دس دے دے تھوڑے گھر تویر کتھے پے میں کیا نبی سلیمان تے جنہاں نوں تے پتہ نہیں لگا سلیمان فوت ہو گئے تیرے جن سارا کچھ جانتے رہے اللہ میری توبہ ذرا غور کیجئے اللہ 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 یہ 309 سال ستے رہندے نے ایک دن یا دن دا کچھ حصہ تے پھر اب کہن والا آندا ہے تے وچوں ہی آندے نے قالوا لبسنا یومن او بعض یوم تے کچھ آندے نے قالوا ربکم بما اعلم بما لبستم رب ساڈے تو زیادہ جاندا سی کنی دیر ٹھہرے ہاں
سبحان اللہ. واقعہ لمحہ میں اتھی بات نو مکانا ذرا توجہ کیجئے. ولی دی کرامت وی پر حق کے تے نبی دا موجزہ وی. بولو بولو. کرامت چ ہاتھ ولی دا ہوندا تے قدرت عرش والے خدا دی ہوندی تے موجزے چ ہاتھ نبی دا ہوندا قدرت عرش والے خدا دی ہوندی ہے. میرے کو موبائل چ کلپ پہ ایک مولوی ہے بڑا تگڑا, وہ پتہ کی آندا ہے حضرت پیر عبد القادر جیلانی دے گھر دا کعبہ طواف کرنا. یہ تو وڈی کرامت ہے کی. اور ظالما سارا کچھ پیر عبد القادر جیلانی نو دے چھڑیا جے. اللہ میری توبہ کو ایک انہاں دیاں ایک کرامتاں بیان کر ایڈے ایڈے وڈے جھوٹ بولدے نے آسمان بھی نہیں پھٹدا زمین بھی شک نہیں ہوندی. لیکن میں تینوں ولی دی ولائے سناواں. بی بی مریم نو نبی زکریا نے کمرے چ بند کر دیتا ہے تے اچانک چیتا آیا بھانجی میری مر گئی ہوئے گی تے واپس آوندے نے تے آن کے دروازہ کھولیا. مریم دے اگے او پھل پئے نے جڑے اودوں دی منڈی چوں لبدے ہی نہیں. پوچھیا مریم اے پھل کتھوں آئے نہیں؟ واہ بی بی میں تیری توحید تو بھی جگ وار دیاں. اج دی بی بی ہوندی کہندی بزرگاں دا ہی فیض ہے. او بول دے نہیں. لیکن بی بی مریم آندیاں نے حضرت زکریا آندے نے انا لک ھذا تے بی بی مریم آندیاں نے قالت ہوا من عند اللہ. یہ کتھوں پھل آئے نے؟ قالت ہوا من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب. اللہ اللہ حق اللہ. تے ایک ہور ولی ہے اے دا نام ہے حضرت خبیب. کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ. انہاں تو پہلے ایک ہور ولی ہے اے دا نام ہے حضرت عقبہ بن نافع. انہاں نو اساکر اسلام بھی کیا جاندا ہے رضی اللہ تعالیٰ عنہ. تے انہاں دی کرامت ویکھ لے. افریقہ دے جنگلاں چ رات پہ گئی تے بڑے بڑے شیر تے بڑے بڑے درندے نے تے عقبہ بن نافع اپنے لشکر تے کمانڈر نے ایک پہاڑی دی چڑھ کے نا آندے نے جنگل دیو شیرو جنگل دیو درندیو یا ایتھا الوحوش والبہائم. اور جنگل دے درندیو تے چرندیو سن لو سارے نحنو اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اسی نبی دے صحابیاں تے آساں ایتھے رات ٹھہرنا تے گل سن لو سارے جنگل چھڑ دیو. تے عقبہ بن نافع آندے نے وما رأینا حجرا ولا شجرا ولا مدرا الا خرج من تحتہ. میں وینا کیاں اس طرح کر کے درختاں دیاں اوڈاں دے وچوں تے شجراں دے تھلیوں پہاڑاں دے یعنی پہاڑاں دے تھلیوں پتھراں دے وچوں بڑے بڑے درندے سپ ٹھوئے جڑے نے اور بھی کئی قسم دے جانور انہاں اپنے بچے اپنے منہاں چ پائے نے تے جنگل ویلا کر دے جا رہے ہیں. ان الوحوش لتحمل اولادن اپنے اپنے بچیاں نو چکیا تے صحابی دی ایک آواز دے اوتے اے سارا جنگل ویلا کر دے جا رہے نے. شیر تے چیتیاں بھی اپنے اپنے بچیاں نو چکیا سپاں نے اپنے بچیاں نو منہ وچ پایا. بڑے بڑے درندے جنگل ویلا کر دے جا. اے دے تو وڈی کرامت کی اللہ اللہ حق اللہ. تے آندے نے جدوں جنگل پار کر کے اگے گئے تے اگے سمندر سی تے حضرت عقبہ بن نافع کی آندے نے تلوار اسمان نو لہرا کے نا آندے نے لو علمت ان براء ھذا البحر ارزن لخذت فرسی برایتی لا الہ الا اللہ. آندے نے عرشاں والیا اگر مینوں پتہ ہوئے سمندر تو اگے بھی جگہ خوشک ہے میں اتھے بھی تیری توحید دا پرچم لہرا دے. ایناں نو ولی آندے. نبی دے صحابی نے حضرت سعد بن ابی وقاص
رضی اللہ تعالی عنہ جدو سارے صحابہ دے قدم اکھڑ گئے نا تے سعد نبی دے سامنے کھڑا ہے تے آقا اینو تیر کڈ کڈ کے دے رہے نے تے اے چلا رہا ہے کہ آقا فرماندے نے ارم یا سعد فدا کا بھی واؤ میرے ماں باپ تیرے تو قربان ہون سعد تیر چلا ایک ظالم آ رہا ہے سعد دا اینا نشانہ سی ایتھے تیر ماریا پٹھا ہو کے ڈگ پیا یہی سعد جدوں جاندے نے فوج نال تے اگے سمندر آ جاندا ہے پیچھے فوجاں نے تے اگے سمندر دیاں موجاں نے تے ہن سارے ساتھیاں نو بلا لیا تے بلا کے ہن کی آندے نے اللہ دی سپرد اسی اس سمندر چ گھوڑے وار دینے ہاں اللہ اکبر کبیرہ دریا دے اندر گھوڑے وار دینے ہاں دریا فل موج دریا فل موج اللہ اکبر کبیرہ تے ہن لگے نے ایسرا گھوڑے وارن پانی اپنی موج دریا فل چڑھیا تے جدوں لگے نے وارن تے پتہ کی آندے نے حضرت سعد بن ابی وقاص آندے نے نستعین باللہ ونتوکل علیہ حسبنا اللہ ونعم الوکیل ایک ایک لفظ سونے دے پانی نہ لکھن دے قابل آندے نے حسبنا اللہ ونعم الوکیل واللہ لا ینصرن ولیہ ولا یظہرن دینہ ولا یہزمن عدوہ لا حول ولا قوة الا باللہ العظیم وتلا حق الناس فی الدجلۃ وانہم یتحدثون کما یتحدثون فی البر اللہ اکبر کبیرہ آندے نے محدثین نے عربی دی کتاب المنتظم فی تاریخ الملوک والامم او دی پہلی جلد 432 صفحہ میں کوئی کچی پلی گل کرن دا قائل نہیں آئیے جدو گھوڑے وڑدے نے دریا دے اندر اللہ دے کولوں مدد منگی ہے رب تے بھروسہ کیتا ہے اللہ تے توکل کیتا ہے تے گھوڑے جڑے نے نا پانی دے اوتے اس طرح چل دے جا رہے ہیں جویں تھلے پانی ہے ہی کوئی نہیں یہ فرشتے دوڑ دینے پہ دشت و دشت دریا بھی نہ چھوڑے ہم نے بحر ظلمات میں دوڑا دیے گھوڑے ہم نے علامہ اقبال نے انہاں دے متعلق کیا ایک صحابی نا انہیں پیالہ بنیا سی رسیوں دی بڑی ماڑی سی کہ پیالہ میں لڑکایا سی نکل رہے ساقت منہ قدح فذهبت به جریہ الماء یعنی پیالہ بنیا رسی ماری سی ٹھائی پانی دی تھل تے پیالے دی رسی ٹوٹ گئی پیالہ ٹر گیا رڑ گیا جدو پار ہوئے تے ساتھ نو آن کے نا سپاہی آندا جی میرا پیالہ دے دیو میرے کو تے پیالہ بھی ایک ہی تے حضرت سعد نے دعا کی تھی پانی دی چھل ہوندی انہیں چک کے پیالہ بار ماریا اے عید ولی انہاں نو وڈا ولی کہنا ہی تیرے ولیاں دی کرامتاں بڑیاں عجیب نے ایتھوں ملنگری کڈی اگلے دربار تے ویچ آندا بھی کرامت ہی بول دے نہیں